محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وجزاهم بما صبروا جنة وحريرا۔ صدق اللہ العظیم۔ دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں۔ دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں۔ سجن جنہاں دے موت نے مارے یارو تک تک روندے قبراں۔ بس کرو نہ روو اکھیو تے کچھ نہیں لبدا
رویاں ਜਿਉਂਦਿਆਂ ਤੇ ਦੁੱਖ ਮੁੱਕਦੇ ਨਾਈ ਮੁੱਕ ਜਾਂਦੇ ਨੇ ਮੋਇਆਂ اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم مرشد اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات آج دا عظیم و شان بے مثال پروگرام مسجد دی انتظامیہ جماعتی نمازی اہل حدیث یوتھ فرست نوجوان نہایت قابل احترام مسجد خطیب و امام حضرت مولانا محمد صفدر عثمانی صاحب حافظہ اللہ تعالی انہاں دے دیگر دوست احباب رفقا ساتھی جن جن بھائیوں نے جو محنت محبت کیتی ہے اللہ پاک تمام بھائیوں دی ہر طرح دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے آمین اچھی کہو حضرات کافی دیر تو تشریف فرما ہو ملک دے نامبر علماء خطباء اللہ دے فضل و رحمت نال تسا احباب دے سامنے اپنی اپنی باری اندر شاندار گفتگو فرما چکے میرے تو قبل قائد یوتھ فورس قائد اہل حدیث حضرت مولانا حافظ ذاکر الرحمن صدیقی صاحب صدر اہل حدیث یوتھ فورس پاکستان حافظہ اللہ تعالی بڑی شاندار اور بڑی پیاری گفتگو فرما چکے نے اسٹیج تے تسا احباب دے سامنے علاقہ بھر دے معزز علماء طلباء تشریف فرمانے نہایت قابل احترام ترجمان مسلک جماعت دا عظیم سرمایہ فضیلت الشیخ حضرت مولانا ڈاکٹر عبدالغفور طاہر صاحب حافظہ اللہ تعالی دیگر علماء محترم جناب قاری نعیم الرحمن ثاقب صاحب حافظہ اللہ تعالی اہل حدیث یوتھ فرست کار قرآن اور قائدین اللہ پاک سبنا دی حاضری محنت محبت اپنی بارگاہ دی اندر مقبول و منظور فرمائے حضرات رات دا کافی سارا حصہ بیت چکا ہے میں کوشش کرانگا اختصار نال کوئی چند باتاں تسا احباب دے سامنے پیش کراں پھر دعا بھی کراں اللہ پاک آج دا پروگرام قبول فرما کے قیامت والے دن نجات دا ذریعہ اور سبب بنائے آمین ذرا اچھی کہو ذرا گوٹے گٹے چھڑ کے ذرا اچھی ذرا آمین کہو ذرا ہوشیار ہو کے بہو انشاءاللہ منٹاں والی گفتگو ہے اوکھا کم لنگ گیا ہن جلدی جان توڑی چھوٹ جائے گی ذرا مل کے کہو خواہ آمین اللہ پاک توڑا آنا قبول فرمائے کہو خواہ آمین زندگی حضرات زندگی دے اندر ہر بندے نو دو طرح دے لمحات دا سامنا کرنا پہندہ ہے بعض لمحات خوشی دے بعض لمحات غمی دے کبھی خوشی اور کبھی غم خوشی بھی رب دی طرفوں ہوندی ہے تے غمی بھی گج کے بولو اللہ رب رحمان دی طرفوں توجہ میری طرف رہے حضرات خوشیاں بھیجن والا بھی اللہ رب رحمان تے دکھ آئے مصیبت آئے پریشانی آئے ٹینشن آئے پھر توڑے دکھاں نو دور کرن والا بھی اللہ دکھاں نو دور کرن والا کون ہے گج کے بولو حضرات ماڑے چنگے دن آندے رہندے نے کدی بیماری کدی تندرستی حضرات کدی گرمی کدی سردی کدی جوانی کدی بڑھاپا
قرآن آندا ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ رب العالمین فرماندے نے کہ میں رب ان دنوں دے اندر تبدیلیاں لے آندا رہنا وا ایام بدل دے رہندے نے دن بدل دے رہندے نے بدلن والا کون ہے ذرا گج کے بولو پھر بولو دنوں بدلن والا کون ہے ذرا سجی باں کھڑی کر کے جواب دیو ایام نو دلانو بدلن والا کون ہے اللہ قرآن آندا ہے وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ دکھ آئے مصیبت آئے پریشانی آئے تواڈے دکھاں نو پریشانیاں نو مصیبتاں نو دور کرن والا کون ہے اور مشکلات نو حل کرن والا کون ہے اللہ قرآن آندا ہے فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا پہلے تنگی دے بعد آسانی پہ جن والی ذات کندی گج کے بولو اللہ رب رحمان دی قرآن آندا ہے وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ لوگو وہی اللہ رلاتا ہے وہی اللہ ہنساتا ہے روان والا کون ہے ذرا گج کے بولو بولو کون ہے تھوڑی ہمت کرو روان والا کون ہے اللہ روندیاں نو چپ کران والا کون ہے گج کے بولو اللہ بعض آندے نے مولوی جی دل تو ہنساتا ہے دل تڑپاتا ہے دل رلاتا ہے خدا دی قسم الو دے پٹھے جھوٹ بولتے نے حالاں قرآن کہہ رہے ہیں رحمان فرما رہے ہیں وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ لوگو وہی اللہ رلاتا ہے وہی اللہ ہنساتا ہے روان والا کون ہے ذرا بازو کھڑا کر کے جواب دیو جتنا اونچا رب دا نام ہے جتنی اونچی ذات ہے ذرا محبت نہ ذرا جاگ کے جواب دیو روان والا کون ہے تے روندیاں نو چپ کران والا کون ہے ہسان والا کون ہے اللہ کبھی خوشی کبھی غم اے دن بدل دے رہندے نے حضرات خوشی اندر مومن دا کی کردار ہونا چاہیے زندگی ری پھر کسے موقع تے بیان کرانگے غمی آئے پریشانی آئے دکھ آئے مصیبت آئے ٹینشن آئے ایمان والیاں پریشانیاں دے اندر کیا کرنا چاہیے ہے اے سوال پیدا ہوندہ ہے حضرات ذرا غور کرنا ہے کہ دکھاں دے اندر حوصلہ اور صبر کیتا جائے ایک سوال پیدا ہوندہ ہے حضرت جی اگر صبر کریے مصیبت آئے پریشانی آئے بابیلا نہیں کر دے پیٹ دے نہیں مرو نہیں کر دے حوصلہ کرنے ہیں صبر کرنے ہیں تو ملے گا کیا اے سوال پیدا ہوندہ ہے آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا غور کرو توجہ فرماؤ دکھاں دے اندر صبر کرنے والے لوگ صبر دا دامن مضبوطی نال پکڑن والے ملے گا کی فرمان خداوندی ذرا نوٹ فرماؤ مولا فرما رہے نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا اللہ ذوالجلال فرما رہے ہیں لوگوں جیڑا بندہ دنیا دی زندگی دے اندر اور نوجوانوں رب دا واسطہ جا ادھر میری طرف دیکھو محبت نہ انشاءاللہ میری منٹاں والی گفتگو ہے ادھر میری طرف دیکھو گل دھیان نہ سنو رب العالمین فرما رہے ہیں وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا جڑے لوگ دنیا دی زندگی دے اندر حضرات اوکھے ویلے مصیبت پریشانی اندر صبر کرن والے لوگ صبر دا دامن مضبوطی نل پکڑن والے بندے اللہ ذوالجلال فرما رہے ہیں حضرات صبر دا بدلہ کیے جزا کیے جڑے لوگ صبر کر دینے حوصلہ کر دینے ملے گا کی قرآن اندہ جنتا و حریرا سن ذرا اللہ ذوالجلال دا قرآن فرمایا جنتا و حریرا
حریرا اللہ پاک صبر کرنے والے بندیاں نو جنت عطا فرمائے گا جنت باغات عطا کرے گا اور دوسری گزارش سنو فرمایا وحریرا جنت بھی ملے گی جنت اندر ریشمی حلے ریشمی لباس اللہ ذوالجلال عطا فرمائے گا کہنا لوکانو وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا اے صبر کرن دا بدلہ ہے صابرین نو جزا ملے گی حضرات قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرما رہے نیا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ایمان والے ہو اور لوگوں جو ایمان لے کے آئے ہو اللہ ذوالجلال کو مدد حاصل کرو نماز اور صبر دے ذریعے قرآن اندہ ان اللہ مع الصابرین اللہ پاک صابرین دے نالے اللہ پاک صبر کرن والیاں دی مدد فرماندہ ہے قرآن دا تیسرا مقام نوٹ فرماؤ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ ذوالجلال دا قرآن اللہ پاک فرمان دینے لوگوں جڑے بندے دنیا دی زندگی اندر صبر کر دینے اور مال کے کائنات فرما رہے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ اور نوجوانوں بابے اور رب دا واسطہ جے سنو ذرا محبت نال اللہ پاک ایمان والیاں نو چیک کر دائے رب ذوالجلال اپنے بندیاں نو چیک کر دینے سنو ذرا غور نال جویں کسے دا ایمان بہتا اویں ازمیشی بہتی کسے نو اللہ پاک مال دے کے کھولوے گا اولاد دے کے کھولوے گا کتے بیماریاں دی وجہ نال ازمائے گا اور نوجوانوں بابے ہو کتے اللہ پاک بیماری دی وجہ نال کتے سمرات دی کمی دی وجہ نال ازمائے گا مختلف طریقے نال ازمیشان گیاں فرمایا کتے دشمن دا ڈرتے خوف کتے پکاں تے تکلیفاں آن گیاں اور جیڑا بندہ ان تمام تکلیفاں دے اندر حوصلہ کردہ صبر کردہ ہے مرو نہیں کردہ پیٹدہ نہیں ویلا نہیں کردہ صبر کردہ ہے ملے گا کی فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ صبر کرنے والے واسطے خوشخبری ہے جنت دی بشارت جنت دی خوشخبری ہے حضرات کی تے فرمایا صبر کرنے دا بدلہ جنت ہے اور دوسرے مقام اندر فرمایا صابرین دی اللہ پاک مدد کردہ ہے یہ تے فرمایا صبر کرنے والے واسطے جنت دیاں بشارتان ہے خدا دی قسم جویں کسے دا ایمان بہتا اویں ازمیش بھی بہتی حضرات ذرا غور کرو اللہ پاک اپنے بندیاں نو چیک کردہ ہے بیگانیاں نو نہیں اوہ مندرہ والے دیو باسی ہو یار یاران نو اسمان دینے بیگانیاں نو کوئی نہیں اسمان دا یہ تھے یزدانی شہید رحمت اللہ علیہ کاموں کی دا ببر شہر یزدانی شہید رحمت اللہ علیہ بڑی پیاری گل کہہ گئے نے ایدر میری طرف کو توجہ کرنا حضرت یزدانی رحمت اللہ علیہ فرمایا کر دے سن دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاران دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاران کافر فاسق
ناسک ظالم لنڈے پھر دینی موج بہاراں اے حضرت آدم کٹ بہشتوں تے کئی سال رلایا دیکھو حضرت نوح نبی نے کتنا دکھ اٹھایا تے چیر دیتا زکریا تائی سارتے رکھ کے آری ایوب نبی دے تن بیماری لائی ڈھیر مصیبت باری تے قرآن اندر وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ قرآن دا اگلا حصہ فرمایا الذین اذا اصابتہم مصیبہ جدوں بھی دکھ تکلیف پریشانی آئے تکلیف چھوٹی یا بڑی ہے سارے مل کے کہہ دیا کرو قالو انا للہ و انا الیہ راجعون حضرات ذرا غور کرو میں روایت صحیح البخاری دی سناواں اے نوجوانوں تے بابے ہو رب دا واسطہ جی حدیث بخاری سنو میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح البخاری دی اندر آقا فرمان دینے جڑا بندہ دنیا دی زندگی دی اندر حوصلہ کردہ ہے اور نوجوانوں بابے ہو اے سنو میرے پاک پیغمبر دی حدیث آمینہ دے لال کی فرما رہے ہیں دکھ آئے مصیبت آئے پریشانی آئے جڑا بندہ حوصلہ کردہ ہے اللہ ذوالجلال جس بندے نو حوصلہ تے صبر دی توفیق دے دیندہ ہے میرے آقا فرمان دینے وہ بندہ انج سمجھے جویں اللہ پاک نے دنیا تے آخرت دیاں ساریاں نعمتاں دنیا تے آخرت دیاں ساریاں بھلائیاں عطا کر دیتیاں نے کہو خواہ سبحان اللہ تو تقریر سننا آئے ہو جلسہ سننا آئے ہو کہ دم دم کران آئے اینج بیٹھے ہو جو میں دم کران بندہ بیٹھا اندر واری میری واری نہ آوے تے میں کی کرا پہلے اے دم کرا لین باج دوجے دم کرا لین یہ کی صاحب تاب ہے ذرا کہو خواہ سبحان اللہ اچھی کہو سبحان اللہ نہیں تے میں بھی اردو شریف شروع کر دینے یہ کہو اچھی سبحان اللہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو رب ذوالجلال دنیا تے پریشانیاں دی اندر حوصلہ تے صبر دی توفیق دے دیندہ ہے اینج سمجھو اللہ پاک دنیا تے آخرت دیاں ساریاں نعمتاں عطا کر دیتیاں نے پھر توڑا ذوق تازہ کرنا مٹھے نبی دیاں مٹھیاں باتاں سونے نبی دیاں سونیاں باتاں ذرا جاگ کے سنو سونا من موڑا تو گلان مٹھیاں جن من لیا نا جانوار سٹیاں سونا من موڑا تو اڈا دل نہیں کرتا پہ سنن نو تے میں نو بھی چاہ نہیں میں دعا کر دینی جر کہو سبحان اللہ ذرا سجی باں کھڑی کر کے کہو سبحان اللہ دوجی بھی باں کھڑی کر کے کہو سبحان اللہ تسی عشاء ٹائم آ کے تھک کے بہ گئے ہو حضرات میں اللہ دے فضل و رحمت نال وہاڑیوں صبح 9:30 بجے کروں نکلے ہیں تے 1 بج گیا 14:30-15 گھنٹے ہو گئے تے مغرب تو پہلے میں ڈسکے پہنچ گیا اللہ دے فضل و رحمت دے نال انتظار کر کے آخر کار
12:30 1 बजे हजरत उस्मानी साहब का हुक्म आया कि हुण तुहाडा नंबर है। तो मैं अलहमदुलिल्लाह आया सब तू पहले हाँ, तकरीर सब तू बाद विच। तुसी मेरे नाल बहुता नहीं थके, जरा जाग के मुहब्बत नाल सफ़र भी 550 किलोमीटर का कीता है। जे इंजी तुसी सौ के तकरीर सुननी है तो ढिलियां और परेशानी अंदर हजरात, फिर मेरा ख्याल है कि दुआ ही कर ली बेहतर है। बहुता तुहानू इम्तिहान अंदर ना ही पाइए, जरा मुहब्बत ना जागो। 1-2 मिनट तुहानू चेक करना, जे अल्लाह करे तुसी जाग पाओ, मेरी कोशिश यही है। जे ना जागे तो फिर इंशाल्लाह दुआ करेंगे। जरा कहो का सुबहान अल्लाह, दोनों बाजू खड़े करके कहो सुबहान अल्लाह। किधर की यूथ फोरस कलाशन कोपा वाले किधर गए? अगे ना जो आए हैं 35-40 कलाशन कोपा लैके मौलवियों के उदाले हो गए। वो किधर गए? बुलाओ उन्होंने। आज जो सुते ने इन्होंने तो ठाओ, आज जो सुते ने ठाओ। मस्जिद के सेम के अंदर जो ठाए ने इन्होंने कहो अख पट्टो। माशाअल्लाह चौलां का हुण टाइम होने वाला, दुआ होने वाली। ठाओ शाबाश। किधर की स्कोटी? शाबाश यूथ फोरस भाई स्कोटी कलाशन कोपा वाले। चल भी भाई उधर जाओ, उधर जाओ, उन्होंने ठाओ सुत्या। चलो चलो सुत्या उठाओ ना पहले, चलो उठो यार, तुहानू कह रहे हैं उठाओ उन्होंने। जेडे लोग सुते ने उठाओ, जेडे लोग सुते ने उठाओ। प्रोग्राम एंड ते पहुंच चुके हैं, दुआ करी। जेडे सुते ने उठाओ। जरा अपने भा मोहम्मदी साहब जरा ये लोगों के ने जेडे गोडे फड़ के बैठे ने, कोई लम्मा पिया, कैमरे अंदर जरा रिकॉर्ड करो ना। बाद आप सीढ़ी वेखांगे कि मंदिर वाले लोग ये बहिंदे किवें ने मस्जिद अंदर। जरा एक बंदे ते कैमरा मारो, ये आप सीढ़ी बाद चेक करांगे, इन्हां दी हरकतां नोट करांगे। और पूरा मुल्क पूरी दुनिया वेख रही है, लाइव ये प्रोग्राम चल रहा है। कोई लत्तां लंबियां करके बैठा है, कोई इंज पिया जिवें हस्पताल च लम्मा पिया है, तो कोई किवें बैठा है। कैमरा हजरात, कैमरे की आंख आपको देख रही है। मैं तुहानू मशवरा मुफ्त देन लग्या, जरा सीधे पदरे होके होशियार होके सियाने बन के बहो। जरा एक बारी फिर कैमरा घुमाओ, हर बंदे नू जरा नोट करो किवें बहिंदे ने, जरा चेक करिए। अजे भी कई सुते ने, ठाओ इन्होंने, जरा इन्होंने ठाओ अच्छी तरह। ये माशाअल्लाह ये बड़े थके ने, काफ़ी देर का प्रोग्राम सुन रहे हैं। जरा मुहब्बत ना अपील करांगे, जरा करीब करीब भी आओ। आओ शाबाश, आओ जी, आओ जो भाईजान, आओ शाबाश। दाएं बाएं तू करीब करीब आओ भाई, बड़ी सुस्ती फैलाई है यार, तुसा बड़े ढिले हो। आओ दाएं बाएं तू करीब आओ। प्रोग्राम इख्तिताम की तरफ पहुंच चुके हैं। आजो शाबाश शाबाश, आजो शाबाश, करीब आओ, बात नू अगे शुरू करिए। आजो आजो, अजड़े पिछे भाई बैठे ने उन्होंने की मुहब्बत ना अपील करांगा। कुर्सियां ते आके बहो, आ कुर्सियां वेलियां पईयां ने, आओ जरा बहो। तमाम दोस्त अहबाब मुहब्बत ना करीब करीब होके बहो। आ गए हो माशाअल्लाह, अल्लाह पाक तुहाडी हाज़री कबूल फरमाए। हाँ भैया इधर तवज्जो मेरी तरफ, रब वास्ते ही आए हो ना, कहो इंशाअल्लाह। अल्लाह करे रब तुहाडी हाज़री कबूल फरमा ले, आमीन कहो। मैं दुआ करना अल्लाह पाक तुहाडा एक एक मिनट अपनी बारगाह दे अंदर मकबूलो मंसूर फरमाए। इस प्रोग्राम नू क़यामत वाले दिन नजात दा जरिया और सबब बनाए, आमीन गज के कहो। इधर मेरी तरफ देखो, बात नू शुरू करिए, इख्तिताम दी तरफ पहुंचाइए। सोहना मन मोड़ायो तो गल्लां ने मिठिया, जिन तक ले आयो ना जानवर सिटियां। सोहना मन मोना साडे आरू उथे जाके गम मुक जान के, साडे जे दीवाने जद मदीने विच जान गे। उच्ची कहो सुबहान अल्लाह। माशाअल्लाह तुसी जाग पे, अल्लाह पाक तुहानू जिंदा सलामत रखे। जरा फिर कहो सुबहान अल्लाह। पिछला महला होम्योपैथिक नहीं बोलता, होम्योपैथिक जिंदा ना नफा ना जिंदा नुकसान। हजरात होम्योपैथिक महीने बाद बंदे ने ठीक होना होंदा है। अजकल एंटीबायोटिक बंदे दे जनाब गोली अंदर फौरन दर्द बंद हो जाती है। होम्योपैथिक की कोई वैल्यू नहीं जे, जरा जाग के बहो, होम्योपैथिक बन के ना बहो। जरा मिल के कहो खां सुबहान अल्लाह। मैनू डबल डबल काम करना पै रहा है, नाले तुहानू जगाना पै रहा है ते नाले कुछ सुनाना पै रहा है। इधर मेरी तरफ देखो हजरात, जरा मुहब्बत ना चंद बातां सुनो। सोहना मन मोड़ायो तो गल्लां ने मिठिया, जिन तक ले आयो ना जानवर सिटियां। सोहना मन मोड़ा साडे आरू उथे जाके गम
غم مک جان گے ساڈے جے دیوانے جد مدینے وچ جان گے شہر او دے وچ جا کے ساواں جدوں مکیاں جنہ تک لے آئیو نا جانوار سٹیاں سوہنا من مونا اگلے جملے اندر نرا کرانٹ جے 100% کرانٹ پہلے جملہ سنو حضرات پھر سبحان اللہ دی گونج پینی چاہی دیئے اور جویں ہندے چمن ویچ پھول کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے ماشاءاللہ نوجوان دی توڑے سارے نال بہت ہی آواز ہے انہاں اندازہ لاؤ اپنا تسی اور جویں ہندے چمن وچ پھول کلی ایک نے اور جویں ہندے چمن وچ پھول کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے ایویں لوکاں ہونا وچ پائیاں نے بتھیاں جنہ تک لے آئیو نا جانوار سٹیاں سوہنا من مونا سوہنا من مونا یو تو گلان مٹھیاں جنہ من لیاں نا جانوار سٹیاں سوہنا من مونا حضرات صحیح البخاری دی حدیث سناوا میرے پاک پیغمبر ایک دن کروں بار نکلے نبی پاک ہیں جو تردے جا رہے میں نوجوانوں بابیو رب دا واسطہ جی گل ذرا غور نال سنو میرے پاک پیغمبر جا رہے ہیں پھر دیکھی نے ایک بی بی قبرستان بے کے رو رہی ہے ایک بی بی قبر تے بے کے روئی جاندی ہے قبر والے نال گلاں باتاں کری جاندی ہے آمینہ دے لال نے منظر ویکھیا میرے پاک پیغمبر فرماندے نے بی بی حوصلہ کر صبر کر انج قبراں تے بے کے نہیں روئی دا حوصلہ کر صبر کر انج قبراں والے نال گلے شکوے نہیں ہو کری دے بی بی قبرستانہ دے اندر انج نہیں روئی دا حوصلہ کر صبر کر اس بی بی نے میرے پاک پیغمبر نو پہچانیا نہیں انہیں جانے ہی نہیں انہیں روندیاں اسی انداز اندر بول کے آندی ہے میں نو صبر دا درس دین والے آ میں نو صبر دیاں تلقینہ کرن والے آ میں نو صبر دی درس دین والے آ کاش آج کوئی تیرا مریا ہندا میں ویندی تو کیویں صبر کردہ ہائے میرے اللہ اس بی بی نے نبی پاک نو یقیناً بڑیاں کوڑیاں گلاں بڑیاں اوکھیاں کوڑیاں گلاں کر دیتیاں آمینہ دے لال پریشان ہو گئے میرے آقا غصے اندر نہیں آئے بی بی دی گل سن کے اگے تر پہ اے بی بی آندی میں نو صبر دا درس دین والے آ کاش آج کوئی تیرا مریا ہندا میں بھیندی تو کیویں صبر کردا حالا آمینہ دے لال تو صبر و استقامت دے پہاڑ نے اس بی بی نے بڑے کوڑے بول بڑے اوکھے جملے میرے پاک پیغمبر نو بول دیتے نے نبی پاک نے گل سنی تے اگے تشریف لے گئے ایک صحابی منظر بیندہ ہے دوڑ کے بی بی دے کو لایا اندانی بی بی تیرے مقدر سون گئے تیری قسمت سون گئی کیا تینوں پتہ نہیں صبر دا درس تینوں کون دے رہا سی صبر دا درس کیڑی ہستی دے رہی سی بی بی کیا تینوں پتہ نہیں صبر دا درس دین والے تے آمینہ دے لال سن جناب محمد صلی اللہ علیہ وسلم نبیاں دے نبی امام کائنات تینوں صبر دیاں تلقینہ کر رہے سن بی بی تو بدتمیزیاں کر بیٹھی ہیں تو برباد
برباد ہو گئی، تو تباہ و برباد ہو گئی، تو نبی پاک نال بدتمیزیاں کر بیٹھی ہیں۔ حضرات ذرا غور کرنا، بی بی نو جدو پتہ لگا میں جگاں دے پیر نال کوڑے بول بول بیٹھی ہیں، اے حضرات پریشان ہو پیر رون لگ پئی، ایتھوں دوڑ دیاں میرے پاک پیغمبر دے کول کرے گئی، جا کے آندھی وے کائنات دے سردارہ رب دا واسطہ ہی سونیا معاف کر دیو، سونیا رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں میں پہچانیا نہیں، میں جانیا نہیں، میں نو تے پتہ ہی نہیں صبر دا درس تُسا فرما رہے سو۔ سونیا اچانک میری زبان چو سخت کلمات نکل گئے، محبوبہ معاف کر دیو، رب دا واسطہ جے معاف کر دیو۔ میرے آقا فرماندے نے بی بی گل سن لے، میں تے تینو معاف کر ہی دیتا ہے، میں تیرے تے کوئی ناراض نہیں، پر گل سن لے اصل صبر او ہندے جیڑا صدمے دے آغاز دے اندر کیتا جائے، ادھر بیماری آئے، پریشانی آئے، دکھ آئے، ٹینشن آئے، فوراں جیڑا بندہ صبر کردہ ہے اوندہ بدلہ اللہ پاک نے جنت رکھے آئے۔ قرآن اندہ وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا۔ حضرات دکھاں مصیبتاں پریشانیاں دی اندر جڑا بندہ حوصلہ کردہ ہے، صبر کردہ ہے، رب ذوالجلال دی قسم ہے، اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اللہ پاک جن صبر دی توفیق دے دیندہ ہے، سمجھو دنیا تے آخرت دیاں ساریاں بہاراں نعمتاں عطا کر دیتیاں۔ قرآن اندہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، کتے دشمن دے خوف دی وجہ نال اللہ پاک آزمائے گا، کتے پوکتے تکلیف دی وجہ نال آزمائے گا، ہر حال اندر صبر کرنا۔ ادھر میری طرف کھو کعبہ دے رب دی قسم میرے پاک پیغمبر دے پروانے نے دکھاں مصیبتاں پریشانیاں دے اندر حضرات صبر کر کے دکھلایا۔ کڑی کڑی بات عرض کرا، کڑے کڑے صحابی دا تذکرہ کرا، غور کرنا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دوہرا دماد، صرف ایک اشارہ کر کے بات نو اگے توڑنا چاہنا ہوا، دوہرا دماد عثمان رضی اللہ تعالیٰ نو، خدا دی قسم پانی بندے کھانا بھی بند، 40 دنوں دے بھکے پیاسے آندے نے باغیو، اے کھو جڑا مٹھے پانی والا کھو خرید کے میں مسلمانہ لی وقف کیتا، یارو سے کھوچو میں نو پانی پین نہیں جے دیں دے۔ حضرات گل سنو، حضرت عثمان دا کھانا بھی بندے، پینا بھی بندے، نمک نال روزہ رکھ دینے، نمک نال روزہ افطار کر دینے، ایک وقت آیا نمک بھی مک جاندہ ہے، نیت نال روزہ رکھ دینے، نیت نال روزہ افطار کر دینے۔ پیغام پیجیا ویر علی نو کو کہ میرے واسطے پانی دا بندوبست کرے، پانی بھیج دے ہوئے۔ حضرات ذرا غور کرو، حضرت علی پاک سب کہہ دو رضی اللہ، حضرات صحابہ آپس اندر ویر تے بھائی نے، آپس اندر نرم دل بڑیاں محبتاں نے۔ سیدنا علی پاک پانی دی مشک لے کہ عثمان دے گھر نو آئے رضی اللہ تعالیٰ نو۔ ایدر میری طرف کو دو جملے بات نو اگے توڑا کہ ڈا سونا لگدا ہے نام علی دا، منکر نو آنکھ میں غلام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، منکر نو آنکھ میں غلام علی دا، بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا، بس وہابی جان دے مقام علی دا۔
رضی اللہ تعالیٰ نو مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا بابیاں نو آنکھ میں منڈیاں نو آنکھ میں غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن یارو او پکا امن دا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن یارو او پکا امن دا امیر المؤمنین ہے عثمان علی دا امیر المؤمنین ہے صدیق علی دا امیر المؤمنین ہے فاروق علی دا امیر المؤمنین ہے عثمان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا رضی اللہ تعالیٰ نو سیدنا عثمان فرماندے نے ویر علی نو پیغام دیو میرے کردرہ پانی پیج دے وے سیدنا علی پاک پانی دی مشک چکی سیدنا عثمان دے گھر لے کے آ رہے میں باغیاں بلوائیاں نے تیر تلوارات حضرات وار کر کر کے مشک پھاڑ دیتی پانی سارا نیچے گر گیا حضرت علی پاک رضی اللہ تعالیٰ نو تلوار نے آم چکڑ کے اندے نے امیر المومنین عثمان اجازت دے ہو میں نہ باغیاں دا مقابلہ کران خدا دی قسم بار بار نبی پاک دے یار انصار صحابہ حضرت علی پاک حضرت مغیرہ دیگر صحابہ امیر المومنین عثمان نوان دینے سانو لڑن دی اجازت دے ہو اساں باغیاں دیاں گردنا اتار دینے حضرت عثمان فرمان دینے ویرو اوے نبی دیو یارو اللہ دا واسطہ جے مدینے پاک اندر لڑائی نہ کرے آجے میں مدینے دیاں گلیاں خون رنگین نہیں دیکھنا چاہتا میں حالات و جبر دا سامنا آپ کرانگا ظلم سہ کے صبر کرانگا لڑائی نہ کرو قتل و غارت نہ کرو حضرت علی پاک نے اپنی پگڑی دیوار تو حضرت عثمان دے کول پیج دیتی فرمایا ویر عثمان میں پانی لے کے تے آیا ہوا لیکن باغیاں نے پانی نہیں آن دیتا حضرات صحابہ آپس اندر بھائی بھائی میرا ایمان ہے اگر امیر المومنین عثمان رضی اللہ تعالیٰ نو علی پاک دیگر صحابہ نو لڑن دی اجازت دے دیں دے صحابہ درجنوں صحابہ کٹ جان دے حضرت عثمان دی عظمتیں آج نہیں سی آنی لیکن حضرت عثمان نے فرمایا میں حالات و جبر دا سامنا آپ کرانگا صبر نال وقت گزارانگا لڑائی چگڑا نہ کرو اور نبی دیو یارو لڑائی نہ کرو حضرات 40 دن دا بھکا پیاسا 40 دن دا بھکا پیاسا عثمان ذوالحج دی 18 جمعہ دا دن میں حضرات نماز تہجد پڑھ کے فارغ ہوئے قرآن پاک دی تلاوت شروع کر دیتی فجر پڑھی پھر تلاوت شروع کر دیتی ایک تے عمر 82-83 سال دی بڑیری عمر دا بابا قرآن پاک جدو تلاوت شروع کی تھی اونگ آ گئی نیند آئی بھوک پیاس دی وجہ نال کمزوری بڑھاپے دی وجہ نال کمزوری ہے انج دیوار نہ لگ کے حضرات اونگ آئی نیند آ گئی بیوی نائلہ رضی اللہ تعالیٰ نہ دوڑ کے آئیاں بیندیاں نے امیر المومنین کتے رب نو پیارے تے نہیں ہو گئے آکے حضرت عثمان دے پیر دے انگوٹے نو ہلایا حضرت عثمان فرمان دے نے اٹھ کے بیگے نائلہ خیری ہے قادیاں پریشانیاں کیوں پریشان ہو
ہو گئی ہیں. رو کے آندی امیر المومنین میں سمجھیا عثمان کی تے رب نو پیارا تے نہیں ہو گیا. حضرت عثمان آندے نے نائلہ آج میں پھر روزہ رکھ لیا ہی, آج 40واں میرا روزہ ہے. حضرت اماں نائلہ فرماندیاں نے امیر المومنین آج تے روزہ نہ رکھ دے, ہو سکتا کتوں نہ کتوں کوئی چیز آ جاندی تساں کھا لینی سی. حضرت عثمان فرماندے نے نائلہ انج لگ دائی جویں اج میں دنیا ہی چھڈ جانا ہے. بیوی آندی ہے سرتاج تانوں کیویں انداز آئے. حضرت عثمان فرماندے نے نائلہ ہن میں قرآن دی تلاوت کر دیاں مینوں اونگ آ گئی, مینوں نیند آ گئی, خواب آئی, خواب اندر میری ملاقات جگاں دے پیر نال ہوئی ہے صلی اللہ علیہ وسلم. خواب اندر آمینہ دے لال ملے نے, نال حضرت ابو بکر بھی سن, حضرت عمر بھی سن رضی اللہ تعالی عنہما. آمینہ دے لال فرمان دن عثمان یار بڑے دن ہو گئے روزہ رکھ دیاں, دکھاں تکلیفاں صبر کر دیاں, بڑے دن ہو گئے عثمان. آج شام نو افطاری دا پروگرام میں محمد دے کول حوض کوثر تے وے شام نو افطاری حوض کوثر تے آ کے کری. حضرت عثمان فرماندے نے نائلہ مینوں اندازہ ہے جویں اج میں دنیا چھڈ جانا ہے. نالے آندے نے نائلہ کچھ صاف دھوتا کپڑیاں دا جوڑا تے مینوں دے دے, ذرا میں کپڑیاں دا جوڑا پہن لواں. بیوی دا دل پیش پیا, آندی ہے سرتاج تساں کیڑا جمعہ پڑھانا ہے, باغیاں بلوائیاں نے جمعہ پڑھانا تے بعد دی گل ہے, بازار اندر جانا بندے, مسجد نبی اندر جانا بندے, نماز پڑھنا پڑھانا بندے, گھر دے اندر ہی قید کر دیتا گیا ہے. حضرت عثمان فرماندے نے نائلہ جمعے والے دن توتے کپڑے پانا آمینہ دے لال دی سنت ہے. حضرات ذرا غور کرنا, کپڑے ملے تے بند گھٹ کے بن لیا, پھر رب دے قرآن دی تلاوت شروع کر دیتی. جمعے تو بعد عصر تو بعد جمعے تو پہلے حضرات مسلسل تلاوت جاری ہے. عصر تو بعد تے مغرب تو پہلے دا ٹائم, عصر اور مغرب دے درمیان دا وقت ہے. بار حسنین کریمین دیگر صحابہ دے بیٹے پیرے تے کھڑے نے. حضرت عثمان دے گھر دی پچھلی دیوار پھلان کے 5-7 باغی انہاں تیر تلواراں لوہے دیاں لٹھاں پھڑیاں نے. حضرت عثمان دے گھرے آئے, ایک باغی آؤندیاں ہی امیر المومنین عثمان 82-83 سال دی وڈیری عمر دا بابا انج قرآن سامنے پہ آئے, قرآن پاک دی تلاوت پہ کر دینے. ایک باغی نے آؤندیاں ہی داڑھی تو پکڑیا, انج 2-4 جھٹکے مارے. حضرت عثمان نے اکھاں چکی ہیں, ان دی طرف بیکھے ہے, اکھاں چوں آنسو نکل پہ. اے باغی پیچھا ہٹ گیا. ایک باغی بلوائی نے لوہے دار سریا لوہے دی لٹھ, امیر المومنین 44 لاکھ مربع میل دے حکمران آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دور دماد عثمان جن دی عمر بھی 82-83 سال دی وڈیری عمر دا بابا ہے. سر پاک دے اندر لوہے دی لٹھ مار دائے, خون دے پھوارے, خون دیاں تتیریاں نکلیاں, قرآن دے اورا خون رنگین ہو جاندے نے. حضرت عثمان دی زبان تے لفظ جاری نے فاسا یکفیکہم اللہ. ایک باغی بلوائی تلوار پھڑی ہے, حضرت عثمان دی گردن پاک تے وار کرنا چاہتا ہے. بیوی نائلہ دوڑ کے آئی, عورتاں دیاں بہناں نو مان ہوندا ہے, عورتاں تے دشمن وار نہیں کر دے. حضرت نائلہ نے ہاتھ بننے باغیو انج تے عثمان نو ظلمن شہید نہ کرو, کی تواڈا بگاڑیا کی قصور کیتا ہے. اما جی نائلہ نے ہاتھ بننے باغی نے
تلوار دا وار ماریا اما جی دیاں 4 انگلاں کٹ کے زمین تے ڈگیاں وار سدھا گردن تے لگا حضرات ذرا غور کرنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے کول ادھر کھبے پاسے ایک باغی کھڑا ہے جنہیں نیزہ پڑے ہے زبردست نیزے دی انی حضرت عثمان دی کھبے پاسے کن پٹی تے ماری حضرت عثمان سجے پاسے زمین تے ڈگ پے اچھی بول کے آندے نے سبحان رب العظیم امیر المومنین عثمان لٹا لیا گیا اجے بس نہیں 82-83 سال دی وڈیری عمر دا بابا ہے خدا دی قسم عثمان کون ہے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ خطیب ملت فرمایا کر دے لوگو جگاں دے پیر نے پوری زندگی دے اندر مختلف مقام تے حضرت عثمان نو 22 مرتبہ 22 مرتبہ 22 مرتبہ فرمایا عثمان آج دے بعد کوئی بھی عمل نہ کری میں محمد تیری جنت دا ضامن ہاں 22 مرتبہ جنت دی بشارت لین والا عثمان رضی اللہ تعالیٰ نو انہا باغیاں نے لٹا لیا لوہ دیاں لٹھا سریے عثمان دی چھاتی تے مار دینے پسلیاں توڑنیاں شروع کر دیتیاں حضرات ذرا گل سنو حالات و جبر دا ویک کے میں صبر نال سامنا کر دینے انہا باغیاں تیر تلواراں دے مسلسل وار کیتے نبی پاک دا دورہ دماد پسلیاں ٹوٹ دیاں جا رہیاں نے خون جسم جو حضرات پھوارے بن کے نکل دا جا رہے ہیں آخرکار وقت آیا روح نکل گئی جسم والا پنجرہ خالی رہ گیا انا للہ و انا الیہ راجعون باغی جدروں آئے ادھروں دوڑ جاندے نے بیوی نائلہ مکان دی چھاتے چڑھی اعلان کر دیئے مدینے والے ہو میری زندگی ہنیر ہو گئی امیر المومنین عثمان نو شہید کر دیتا گیا باغیاں نے پورے مدینے دا امن خراب کر دیتا ہے آندے نے حضرت عثمان دا جنازہ نہیں ہون دینا ایسی عثمان نو دفن بھی نہیں کرن دینا حضرات جمعے والے دن اثر تو بعد شہید ہوئے خون نچڑ کے جسم دے نال سو گیا داڑھی سر پاک دے اندر خون نچڑ کے سو کرے آئے حضرات جمعے والے دن اثر تو بعد شہید ہوئے جمعہ ہفتہ اتوار 3 دن بے گور و کفن لاش پئی رہی باغی جنازہ نہیں ہو پڑھن دیں دے دفنی نہیں ہو کرن دیں دے میرے پاک پیغمبر دی بیوی ام المومنین حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ مسجد نبی دیاں پوڑیاں تے چڑھ کے فرمان دیاں نے اے باغیو اگر نبی پاک دے دور دماد عثمان دا جنازہ نہیں ہو پڑھن دے ہو گے اسا نبی پاک دیاں بیویاں پردے اتار کے تواڈے مقابلے اندر لڑنا پہ آتے آ جاوانگیاں انہاں باغیاں سمجھے نبی پاک دیاں بیویاں میدان اندر آگیاں معاملہ بگڑ جائے گا رات دے اندھیرے اندر آندے نے جنازہ چوک لو اتوار شامت دی رات دا ویلائے حضرت عثمان دا جنازہ کروں چکے آ گیا نواں کفن نہیں دیتا گیا عثمان نو غسل بھی نہیں ہو دیتا کوئی کفن نہیں پہنایا گیا غسل نہیں دیتا گیا حضرت عثمان دا جنازہ اسی طرح چکے 16 یا 17 کل صحابی نے جنازہ مدینے دے بازار اندر جا رہے ہیں حضرات گل سنو خدا دی قسم ظلم دی انتہا ادھر صبر دی اخیر ہے حضرت عثمان کٹنا گوارا کر لے ہے احتجاجن لڑائی جھگڑا گوارا نہیں کیتا جدو جنازہ جا رہے ہیں رات دا ٹیمیں باغی مکانہ دیاں چھتاں تے چڑے میں حضرت عثمان دا جنازہ جا رہے آئے باغی بلوائی پتھر پڑے نے حضرت عثمان دی میت پتھران دی بارش کر دیں دے نے ہائے میرے اللہ آج لوگ جنازے تے اتر
عطر سٹ دینے خوشبوਆਂ سٹ دینے ایک ایسا جنازہ ہے جن دے جنازے تے پتھران دی بارش برسائی گئی عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں عثمان تیرے وانگوں عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں 40 دنوں دا پیاسا مخدوم اور کوئی نہیں عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں 40 دنوں دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان باحیادہ عرش بری تے چرچا عثمان باحیادہ رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیادہ اترے لہو دے قطرے ادھر دیکھو اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے اترے لہو دے قطرے ادھر میری طرف دیکھو اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فاسا یکفی کا ہم دے جا کے بستر تے لیٹے کر دریا تلاوت ہو کر دریا تلاوت ہر قطرہ با وفادہ عرش بری تے چرچا عثمان باحیادہ رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان باحیادہ اور پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے پانی نہ دیوے کوئی پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے ہن پانی نہ دیوے کوئی پتھر برسائے گئے ہن پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے ہن جن
جنہ شہید کیتا ہو جنہ شہید کیتا او ٹولا ابن سبادہ عرش بری تے چرچا عثمان باحیادہ رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیادہ جنازہ جبیر بن مطعم نے پڑھایا جنت البقیع دی دیوار دے نال پرلے پاسے دفن کر دیتا گیا باج دیوار گنا کے حضرات دیوار گرا کے نو جنت البقیع دا حصہ بنایا گیا میں دسنا چاہن حالات و جبر دا سامنا کیتا ہے صبر نال خدا دی قسم اے شہادتاں سانو لکھاں اسباق تے مبنی نے بڑے سبق مل دینے حضرات محرم دا مہینہ شروع ہو رہے ہیں 10 محرم نو بہت بڑا واقعہ پیش آیا شہادت امام حسین رضی اللہ تعالیٰ نو اے بھی لکھا اسباق تے مبنی ہے ادھر میری طرف دیکھو میں صدقے ونجا اس بہن زینب کولوں حضرات ذرا غور کرو ڈور کوہندے گردن کولوں حضرات میری طرف دیکھو 2-4 باتیں صرف 2-3 منٹ میں بات ختم کر دیا حضرات دیگر ویلا کوئی وقت کویلا دیگر ویلا کوئی وقت کویلا تے ظلم دا لڑ بھی بٹھا ڈور کوہندے گردن کولوں حسین کی تو نے پٹھا میں صدقے ونجا اس بہن زینب کولوں جس ویر کوہندہ ڈٹھا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ حضرات ذرا غور کرو خدا دی قسم اللہ ذوالجلال دا قرآن اندہ عظم شان گیا فرمایا والخوف اللہ ذوالجلال فرمان دینے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ حضرت حسین رضی اللہ تعالیٰ نو کربلا دے میدان اندر عظمتاں بڑیاں شاناں بڑیاں نے مقام بڑھائے میں زندگی دے آخری لمحے دا تذکرہ کراں بات ختم کراں اگر شان دی گل کراں بات دور نکل جائے گی حسنین نو نبی نے سینے نال لایا حضرات ذرا محبت نہ کہہ دیو اگے سیدنا حسین پاک دے باپ علی پاک دی عظمت اندر 2-4 گلاں جملے سنے سیدنا عثمان دی عظمت اندر 2-4 جملے حسین پاک دی عظمت اندر بھی 2 جملے سنو حسنین یعنی حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما دونانو حسنین نو نبی نے سینے نال لایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا منہ وچ دعا دے اپنا منہ وچ دعا دے اپنا ہے لو عابدان پایا جنہوں نے سمجھ آئی کہو سبحان اللہ منہ وچ دعا دے اپنا ہے لو عابدان پایا حسنین نو نبی نے سینے نال لایا
بڑی مشہور و معروف حدیث ہے حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا دوہاں نواسیانو دوہاں نواسیانو ہے سینے دے نال لایا اہل بیت نہ محبت کرن والے ہو صحابہ و اہل بیت نہ سچا پیار کرن والے ہو ذرا جا کے کو سبحان اللہ حسنین نو نبی نے سینے نال لایا اور آقا کی فرما رہے نے حسن و حسین میری جنت دیاں بہاراں حسن و حسین میری جنت دیاں بہاراں امت نو اپنی آقا امت نو اپنی آقا نے ہے بتایا حسنین نو نبی نے سینے نال لایا اور آقا کی فرما رہے نے حسن و حسین جنت حضرات ذرا گل سنو حسنین جنت سردار نوجوانا میرے پاک پیغمبر فرمان دینے حسن و حسین دونوں میرے نواسے جنتی جواناں دے سردار نے انہاں دی اماں فاطمہ جنتی عورتاں دی سردار ماں جنتی بیبیاں دی سردار پتر جنتی جواناں دے سردار حسنین جنت سردار نوجوانا امان عورتاں دی او فاطمان عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے سینے نال لایا حضرات گل مک گئی محرم دی 10 کربلا دا میدان سیدنا حسین پاک حضرات پتیجے شہید ہو گئے رشتہ دار کٹتے جا رہے نے بیٹے کٹتے جا رہے نے حضرت حسین پاک خیمے اندر آئے بیوی شہر بانو نو ملے آندے نے رب دے حوالے رب رکھا میں جا رہے ہیں بیویاں دی سر دیتا کیوں غلطیاں ہو گیاں تے معاف کر دینا ادھر کیے بہن زینب خیمے اندر بہ کے رون لگ پئی سیدنا حسین میرے پاک پیغمبر دا نواسا سیدنا مولا علی پاک دا لخت جگر اپنی بیٹی اپنی بہن زینب ماں جمی بہن زینب نو سینے لا کے آندے نے بہنا رب دا واسطہ ہی جدوں میں کٹ جاواں شہید ہو جاواں میرا لاشا بے کے ماتم نہ کریں بہنا میں نو کٹ دیاں بے کے بابیلا ماتم نہ کریں بلکہ حوصلہ کریں صبر کریں حضرات جڑی گل میں سمجھا رہے ہیں صبر کریں صبر دا دامن مضبوطی نال پکڑیں حضرت حسین پاک آندے نے بہن زینب میری شہادت بابیلا پٹنا نہیں ماتم نہیں ہو کرنا اینج صبر کریں جویں نانے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے میدان احد اندر دادا جی امیر حمزہ دی شہادت صبر کیتا سی حضرت حسین پاک آندے نی بہن زینب میری شہادت کٹے پٹے لاشے نو ویکے اینج صبر کریں جویں اماں فاطمہ نے نانے پاک محمد دی وفات صبر کیتا سی صلی اللہ علیہ وسلم حضرت حسین ماں جمی پین سینے لا کے آندے کینے اے زینب نہ رویں منو جے میں مارے آ جاواں اے زینب نہ رویں منو جے میں مارے آ جاواں نانے پاک محمد
محمد دے اتوں نانے پاک دی دین دے اتوں جے میں وارے آ جاواں بال نہ پٹی گریبان نہ پھاڑی وال نہ پٹی گریبان نہ پھاڑی اے وصیت میری صبر کری تو میری بہنا مدد کرے رب تیری قرآن اندیا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین حضرات ہر گفتگو دا کوئی نہ کوئی مقصد ہوندا ہے میں صحابہ و اہل بیت چوں ایک دو مثالاں عرض کیتیاں نے کہ دکھاں مصیبتاں دے اندر صبر کیتا جائے حوصلہ کیتا جائے کی کیتا جائے زندگی دی باقی باتاں پھر بھائیاں دی پرزور فرمائش تے صرف دو چار جملے ادھر میری طرف توجہ فرماؤ تو پاندا نہیں ڈر مینوں چھاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول دعا کرو اللہ پاک ملک پاکستان دی حفاظت فرمائے آمین گج کے کو اللہ ساڑھے ملک پاکستان ساڑھی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما اے میرے اللہ ساڑھے آرمی دے نوجوانہ دی حفاظت فرما عرشان دے شاہا ساڑھے ملک پاکستان امن و سکون دا گہوارہ بنا ساڑھے ملک پاکستان دن دورہ چکنے ترقی عطا فرما یا اللہ ساڑھی پاک فوج نو دن دورہ چکنے ترقی عطا فرما آمین گاج کے کہو حضرات ذرا توجہ کرو دعا دے نال نال دو چار جملے حضرات بات ختم کریے تو پاندہ نے ڈر مینوں چھاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں اے پوت گھرانو جب تک آؤندے نہیں بوئے بے کے کلمہ پڑھ دیاں راواں دا بوئے بے کے کلمہ پڑھ دیاں راواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کالے بدل کالے ماں اپنی دے لاڈ نرالے کالے بدل کالے ماں اپنی دے لاڈ نرالے انیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں انیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر
जावन एक बार ते मावा लभदियां नहीं मां दे वांगो किन्ने दर्द पंडाउणा है मां दे वांगो किन्ने दर्द पंडाउणा है एवें बुआ खट के किन्ने आउणा है एवें रोला पाना कावा एवें रोला पाना कावा लभदियां नहीं टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं मंदा मुंह विचों बोल जो निकले टोक दियां चंगी मंदी था तुमावा रोक दिया मुफ्त च इडिया नेक सलावा लभदियां नहीं टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं कम एक दोस्ता आखा तैनू कर जावी कम एक दोस्ता आखा तैनू कर जावी मां दे मरण तू पहला पहला मर जावी नहीं ता जग ते फिर मरन थावा लभदियां नहीं टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं मां दा नहीं मैं अनत विछोड़ा सैना मां दा उस्मानी अनत विछोड़ा सैना फिर आपे डिगना आपे उठना पैना है मेरा पुत बिस्मिल्ला दिया फिर सदावा लभदियां नहीं टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं इन्नियां गूड़ियां छावां जग ते लभदियां नहीं टुर जावन एक बार ते मावा लभदियां नहीं मिल के कहो जरा रब्बिरहमहुमा पढ़ो खा मेरे नाल रब्बिरहमु रहन दी बस हो गया है जी कितने पर्ची बस शेर हो गए हाँ जी सैयदना अली पाक रजी अल्लाह तआला दे मुतल्लक जेड़े अगे शेर पढ़े ने रुका है कि दोबारा पढ़ो मेरा ख्याल जो उधार कर ली की ख्याल हाँ जी चलो दो चार जुमले दोबारा सुन लो बाकी अगली दफा इंशाअल्लाह अगली बारी जो आवांगे तो कारी नईम साहब मेरा पहला टाइम हो सी ठीक है चलो अल्लाह करे वादे तो तुसी इंज ही करो मैनू हुक्म होया सी पहले आ जो पहले करांगे पहले आए बाद चलो किड्डा सोहना लगदा है नाम अली दा अली हैद रसी कहो खां रसी अल्लाह हैदर दा मानी हुंदा बिफरिया शेर जड़ा मुड़ मुड़ इधर मेरे तरफ जड़ा मुड़ मुड़ के दुश्मन ते हमला करे मोहतरम जनाब ऐलान कर दें ऐलान फिक्र ना करो पता लग जाएगा ये जलसे का ऐलान है ये नहीं होना हुण बार एक दो बज गए ने हाँ 2 बजन वाले ने 2 बजे हुण बेचारे मसा ये भाई नहीं सुनते कल ऐलान करांगा इंशाअल्लाह हजरात हैदर दा मानी हुंदा बिफरिया शेर जड़ा मुड़ मुड़ के दुश्मन ते हमला करे ते सैयदना अली मौला अली सब को रसी अल्लाह ये पंजाबी दा मौला जट नहीं है अरबी दा लफज मौला इंदा 30-32 माणी ने नबी पाक प्यार नाल अली पाक नू मौला क्या कर कहो जरा रसी अल्लाह ताला साथी दोस्त बेली यार सज्जन कई माणी बनते हैं किड्डा सोहना लगदा है नाम अली दा
انج نہیں تھی سن سکو گے، ذرا جاگ کے کوئی سبحان اللہ کو ماڑی جی۔ ایک جگہ تے میں کہا بھائیو کو سبحان اللہ چپ، او بھائیو الحمدللہ کو پھر چپ، او بھائیو کہہ دیو اللہ اکبر پھر چپ۔ ایک بابا نے مولوی جی تسی کادے واسطے آئے ہو، سارا کام آپ ہی کری جاؤ، تو اڈا بھی میرے خیال ارادہ بن گیا ہیں جی، ذرا کہو خان سبحان اللہ۔ کڈا سونا لگدا ہے نام علی دا، بابیانو آنکھ میں غلام علی دا، رسی اللہ تعالیٰ نو کڈا سونا لگدا ہے نام علی دا، بھنگی کی جانے مقام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، منکر نو آنکھ میں غلام علی دا، مسجد نبوی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں ہے در، مسجد نبوی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں ہے در، صدیق دسدا ہے امام علی دا، فاروق دسدا ہے، عثمان دسدا ہے امام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا، بس وہابی جان دے مقام علی دا، بس وہابی جان دے مقام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، بابیانو منڈیانو آنکھ میں غلام علی دا، عثمان پیارے نو جو نہیں مندا، عثمان پیارے نو جو نہیں مندا، دشمن یارو او پکا امندہ، امیر المؤمنین ہے عثمان علی دا، امیر المؤمنین ہے عثمان علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، صدیقو عمر دا جے دل دکھایا ہے، صدیقو عمر دا جے دل دکھایا ہے، حوض کوثر تے کیڑے منہ آیا ہے، منکر نو نہیں ملنا جام نبی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، وہ بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا، بس وہابی جان دے مقام علی دا، رضی اللہ تعالیٰ عنہ۔ زندگی لی باقی باتاں پھر بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یا حی یا قیوم برحمتک استغیث، عذاب الباس رب الناس بشف انت شافی لا شفاء الا شفاءک الشفاء لا یغادر سقما، اے میرے اللہ بیماروں شفا عطا فرما، مقروض بندیاں نے قرضے دور فرما، عرشان شاہ اس مسجد نو قیامت تک آباد فرما، یا اللہ مسجد اہل حدیث مندرہ والا ڈسکا ضلع سیالکوٹ اس جماعت نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما، اہل حدیث یوتھ پرس دے نوجوان اور ساڑھے محترم شیخ مولانا محمد صفدر عثمانی صاحب شاعر اسلام، دیگر علماء طلباء جتنے بیٹھے نے اللہ سب نے دی حاضری قبول فرما، شاعر اسلام حضرت مولانا قاری امجد جاوید صدیقی صاحب، حضرت مولانا قاری نعیم الرحمن ثاقب صاحب، جماعت دیگر علماء بزرگ شیخ مفتی اعظم مفتی کفایت اللہ شاکر صاحب، حضرات دیگر علماء جن بھائیوں نے خطاب کیتے جنہوں نے بیان ہوئے، ارشان دے شاہا سبنا علماء دی حاضری بیان کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ اے میرے اللہ جنہ بھائیوں نے محنت کوشش کر کے پروگرام رکھے، انہوں نے رزق اندر مال اندر ایمان اندر نیکی اور تقوی اندر برکتاں عطا فرما، گج کے آمین کہو۔ اے اللہ جو ساڑھے فوت ہو چکے انہوں نے قبروں جنت باغ اور بغیچے بنا، اے یا اللہ سانو اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرما،
یا اللہ جڑے گئے نے بار بار جڑے نہیں گئے انہوں نے بھی یا اللہ اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرما عرشاں دے شاہاں بار بار اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرما رب ارحمہما کما ربیانی صغیرہ بے اولاد حضرات انہیں ایک بیٹیاں اور بیٹی عطا فرما جنہ دے ماں باپ یا اللہ زندہ نے ماں باپ دی خدمت دی توفیق عطا فرما جنہ دے فوت ہو گئے قبرانو جنہ دے باغ اور بغیچے بنا ربنا تقبل منا اے میرے اللہ ساڑی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما یا اللہ ساڑی پاک فوج پاک آرمی دے نوجوانہ دی حفاظت فرما ساڑے ملک پاکستان نو دن دورہ چکنے ترقی عطا فرما یا اللہ انڈیا بھارت جو بدماشی کر رہے انہوں نے تباہ و برباد کر دے یا اللہ ساڑے ملک پاکستان نو دن دورہ رات چکنے ترقی عطا فرما اسلام اور اسلام والیاں نو عزت عطا فرما پاک فوج نو مزید قوت عطا فرما کہ انہاں دی جارریت بدماشی انہاں دا منہ توڑ جواب دے سکن اے میرے اللہ ساڑی پاک فوج دی حفاظت فرما پاک آرمی دی حفاظت فرما آرمی دے نوجوانہ دی حفاظت فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.